رب العالمین دی حمد و ثنا تو بعد امام الانبیاء جناب احمد مجتبی شبیہ صلاۃ ذوالہا نور مجسم شفیع معظم فخر کائنات روح کائنات عزت کائنات عظمت کائنات امام الانبیاء نبی صلی اللہ علیہ وسلم دے دربار در بار دے اندر بے شمار اور لا تعداد درود و سلام دا نذرانہ پیش کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام ذی مقام ذی وقار ساتھیو، آج دا یہ مقدس خطبہ جمعۃ المبارک جس کے اندر میں آپ احباب دے سامنے جس عنوان نو موضوع نو بیان کرنا چاہنا وہ ہے جہاد کی فضیلت۔ کیڑا موضوع ہے؟ جہاد کی فضیلت۔ امید ہے کہ آپ احباب نو اس گفتگو تو بعد ضرور فائدہ پہنچے گا۔ رب العالمین نے قرآن مجید فرقان حمید 17واں پارہ اور سورہ حج آیت نمبر 78 وچ خالق کائنات نے جہاد کرن دے بارے فرمایا وَجَاهِدُوا فِي اللَّهِ حَقَّ جِهَادِهِ، فرمایا جہاد کرو۔ یا اللہ کیویں کریے؟ فرمایا حق جہادی، انج جہاد کرو جویں جہاد کرن دا حق ہوتا ہے۔ انج جہاد کرو جویں جہاد کرنے دا حق ہوندا ہے۔ جیڑا لفظ ہے نا جہاد دا، ایدہ معنی بڑا وسیع ہے۔ ایدہ معنی جہاد لفظ جیڑا ہے صرف ایدے تے نہیں بولیا جاندہ کہ بندہ تلوار چوک کے نیزہ پکڑ کے بندوق پکڑ کے کافران دے نال میدان جنگ وچ جا کے لڑے تے اینو کہندے نے جہاد۔ صرف اے نہیں، اے بھی جہاد ہے لیکن ایدہ مطلب صرف اے نہیں ہے۔ جہاد دیاں کئی قسمہ نے، اس دی میں تفصیل جانا نہیں چاہتا، مختصر میں تو انہوں عرض کر دینا۔ جہاد بالمال بھی ہے۔ اگر کوئی بندہ مجاہد دی خدمت کردہ ہے یا اللہ تعالیٰ دی راہ وچ دیندہ ہے، مال وقف کردہ ہے، اینو بھی جہاد کہندے نے۔ جہاد بالعلم، اگر کوئی بندہ علم پڑھ دے، علم پڑھان دے، علم پھیلان دے، بیان کر دے، تقریر کر دے، واز کر دے، انہوں بھی جہاد کہندے نے۔ اگر کوئی ظالم بادشاہ دے سامنے کلمہ حق بیان کر دے، اس نو بھی جہاد کہندے نے۔ اگر کوئی اپنے ماں باپ دی خدمت کر دے، انہوں بھی جہاد کہندے نے۔ اور ایک جہاد ہے جہاد بن نفس، اگر کوئی اپنے خواہشات قابو پاندہ ہے، جو نفس کہندہ ہے انہوں نہیں دیندہ، اپنے نفس نو کنٹرول کر دے، انہوں بھی جہاد کہندے نے۔ جیڑا میدان جنگ وچ جا کے دشمنہ دے نال جہاد کرنا ہوندہ ہے نا، انہوں جہاد بالسیف کہندے نے، یعنی تلوار والا جہاد۔ کیڑا جہاد؟ بولو کیڑا جہاد؟
تلوار دے نال جہاد کرنا، اینو جہاد بالسیف کہندے نے۔ اور اج جس جہاد دے بارے میں گل کرنی ہے نا، وہ جہاد بالسیف ہے، یعنی میدان جنگ وچ جا کے دشمن دے نال ٹکر لینا، دشمن دے نال ٹکر لینا۔ رب کائنات نے فرمایا جہاد کرو، اس طرح جہاد کرو جویں جہاد کرنے دا حق ہوندا ہے۔ اے تے ہے لفظ جہاد۔ اور قرآن پاک وچ اللہ پاک نے ایک دوسرے مقام تے سورہ توبہ آیت نمبر 73 تے اللہ تبارک و تعالی نے فرمایا وَجَاهِدُوا نا، رب العالمین نے فرمایا یا ایھا النبی جاہد الکفار والمنافقین واغلظ علیہم۔ خالق کائنات نے فرمایا اے غیب دیاں خبراں دین والیا، اے غیب دیاں خبراں دین والیا، منافقاں دے نال جہاد کرو، کافراں دے نال جہاد کرو، اور فرمایا انج جہاد کرو کہ انہاں دے اوتے سختی کرنی ہے۔ کی کرنا ہے؟ کافراں تے منافقاں نال جہاد کرنا ہے، کیویں؟ فرمایا نرمی نہیں کرنی، انہاں تے سختی کرنی ہے۔ اس آیت دے اندر بھی اللہ پاک نے جہاد دا ذکر فرمایا۔ ایک دوسرا لفظ ہے قتال کرنا۔ کی لفظ ہے؟ قتال کرنا، یعنی قتل کرنا، لڑائی کرنا، جنگ کرنا۔ جہاد دا لفظ او علیحدہ ہے، یہ قتال دا لفظ علیحدہ ہے۔ قتال دا لفظ یعنی لڑائی کرنا، اس لفظ دا بھی قرآن پاک ذکر ہے۔ خالق کائنات نے فرمایا وَقَاتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ الْعَظِيمِ، وَقَاتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ۔ خالق کائنات نے فرمایا قتل کرو، لڑائی کرو، جنگ کرو اللہ تعالیٰ دی راہ تے۔ کدے تے لڑائی کرنی ہے؟ اللہ تعالیٰ دی۔ ایتھے رب کائنات نے جنگ کرن دا، لڑائی کرن دا، اے لفظ دوسرا ہے۔ فرما وَقَاتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ، فرما اللہ تعالیٰ دی راہ وچ جنگ کرو، اللہ تعالیٰ دی راہ تے لڑائی کرو۔ اگے خالق کائنات نے ایک اور مقام تے فرمایا، رب العالمین نے فرمایا سورہ بقرہ آیت نمبر 216 وچ رب العالمین فرمایا کتب علیکم القتال، فرمایا تواڈے تے جنگ نو، لڑائی نو فرض کر دیتا گیا۔ تواڈے تے لڑائی نو، بولو لڑائی نو، آج جمعہ جیڑا نا انجی گزرنا ہے، ٹھیک ہے؟ قرآن پاک دیاں آیتاں تے انشاءاللہ جمعہ لنگ جائے گا، تے تھوڑا ذرا گفتگو سمجھانا لیے تے ذرا توجہ تسا میرے حل کرنی ہے اور خاص توجہ فرمانی ہے، ٹھیک ہے؟ تو انشاءاللہ میں نال ذوق بھی بحال رکھاں گا، لیکن قرآن پاک دیاں آیتاں تے ذرا تسی زیادہ توجہ اج فرمانی ہے۔ رب العالمین کی فرما رہا ہے؟ رب العالمین نے فرمایا کتب علیکم القتال، تہاڈے تے جہاد نو، قتال کرنے نو، لڑائی نو فرض کر دیتا گیا ہے۔ جہاد فرض کدوں ہوندا ہے؟ جہاد فرض ادو ہوندا ہے جدو دشمن اسلامی سرحداں تے یا شاعر اسلام تے حملہ کرے، ادو جہاد فرض ہو جاندا ہے۔ جدو مودی بے ایمان نے شرارت بازی کیتی تو پھر جہاد فرض ہو گیا کہ نہ ہویا؟ جہاد پھر فرض ہو گیا۔ پھر پاک فوج نے اپنا پنجہ دکھایا، پاک فوج نے اپنی طاقت دکھائی۔ رب العالمین نے، خالق کائنات نے فرمایا جہاد نو، قتال نو، لڑنے نو تواڈے تے فرض کر دیتا۔ میں پھر رب دی بارگاہ دے اندر، عالم تخیلات دے اندر، عالم تصورات وچ عرض کیتی یا رب العالمین اے جہاد کرنا اے ساڈے تے فرض ہے کہ پچھلیاں قوماں تے بھی ایسے؟ اے جہاد کرنا اے ساڈے تے یہ کہ صرف قرآن پاک وچ ہی حکم آیا ہے، قرآن وچ ہی ذکر ہے کہ پہلیاں قوماں وچ بھی ایسی؟ رب کائنات نے، خالق کائنات نے قرآن پاک دے اندر اس کا جواب ارشاد فرمایا۔ رب العالمین نے قرآن پاک دے اندر
سورہ توبہ 11واں پارہ آیت نمبر 111 میں فرمایا یقاتلون فی سبیل اللہ، فرمایا او جڑے اللہ تعالیٰ دی راہ وچ لڑدے نے، او اللہ تعالیٰ دی راہ وچ، اللہ تبارک و تعالیٰ دی راہ وچ جہاد کردے نے، لڑدے نے، فَيَقْتُلُونَ وَيُقْتَلُونَ، فرمایا مار دے بھی نے تے مار دے بھی نے، مار دے بھی نے تے بولو مار دے بھی نے تے مار دے بھی نے۔ اگے رب کائنات نے فرمایا وعدن علیہ حقن، فرمایا اے اللہ تعالیٰ دا وعدہ ہے، انہاں دے یہ اللہ تعالیٰ دے ذمے، اے رب العالمین دا وعدہ، حق وعدہ رب کائنات دا، فرمایا فی التوراۃ والانجیل والقرآن، فرمایا اے رب دا وعدہ تورات وچ بھی ہے، انجیل وچ بھی ہے اور قرآن دے اندر بھی ہے۔ رب کائنات دے قرآن تو ثابت ہو گیا، خالق کائنات نے جہاد دا ذکر فرما کے دس دیتا، فرمایا جہاد دا ذکر اے تورات دے اندر بھی موجود سی، اے انجیل دے اندر بھی موجود سی، اور رب دے قرآن دے اندر بھی موجود ہے، رب دے قرآن دے اندر بھی۔ میرے پوائنٹ سمجھیا جے، اللہ فرمایا جہاد کرو، قتل کرو، لڑائی کرو، پھر فرمایا جہاد فرض کیتا گیا، پھر فرمایا جہاد پہلیاں قوماں وچ، پہلیاں کتاباں وچ بھی جہاد دا ذکر موجود سی۔ اے رب کائنات بار بار جدو جہاد دا ذکر پیا کردا ہے، قرآن وچ بھی ذکر ہو رہا ہے، تورات وچ بھی سی، انجیل وچ بھی سی، رب نے فرمایا اے نہ خیال کریا جے کہ صرف جہاد دا آرڈر تانوں ہی عطا کرنا وا پیا، فرمایا پہلیاں قوماں وچ بھی جہاد ہے سی، پہلیاں قوماں وچ بھی جہاد موجود سی۔ میرے پیارے کریم آقا علیہ السلام دے پیارے غلاموں، اس واسطے اسی کہنے ہیں نہ جب تلک پرامن ہو عالم خدا گواہ ہے جہاد ہوگا، نہ جب تلک پرامن ہو عالم خدا گواہ ہے جہاد، آنکھو جہاد ہوگا، نہ جب تلک پرامن ہو عالم خدا گواہ ہے، زمین پہ جب تک رہیں گے ظالم خدا گواہ ہے جہاد ہوگا، زمین پہ جب تک رہیں گے ظالم خدا گواہ ہے جہاد، آنکھو زمین پہ جب تک رہیں گے ظالم خدا گواہ ہے جہاں۔ خالق کائنات نے قرآن مجید دے وچ ارشاد فرمایا، رب العالمین اگلی آیت کے اندر کی فرما رہے ہیں، سورہ توبہ آیت نمبر 24 کے اندر خالق کائنات نے بہت بڑی بات کی تھی، توجہ کریا جے۔ رب کائنات نے فرمایا اے سونیا محبوبہ، انہاں نو فرما دیو اگر تسی زیادہ محبوب رکھ دیو اس سے نالوں کہ اللہ اور اس کے رسول دے نالوں، اور فی سبیل ہی اور اللہ تبارک و تعالی دی راہ وچ جہاد کرن نالوں، اگر یہ چیزاں تانوں زیادہ محبوب نے، پیاریاں نے، تو رب کائنات نے فرمایا پھر اللہ پاک دے عذاب دا انتظار کرو، پھر اللہ پاک دے عذاب دا انتظار کرو۔ رب کائنات نے دسیا فرما لوگو تانوں جہاد کرنا اپنے باپ نالوں بھی زیادہ، اپنے بھائی نالوں بھی زیادہ، اپنی بیویاں نالوں بھی زیادہ، اپنے مال نالوں بھی زیادہ، اپنے کاروبار نالوں زیادہ، اپنے گھر نالوں زیادہ، ان ساریاں چیزاں نالوں زیادہ محبت
تانوں رب نال ہونی چاہیے، رب دے رسول نال ہونی چاہیے، اور جہاد کرن دے نال ہونی چاہیے۔ رب دی راہ وچ لڑن دے نال تانوں محبوب اور محبت اور پیار ہونا چاہیے۔ پھر رب العالمین دی بارگاہ دے اندر التجا کیتی، یا رب العالمین، خالق کائنات جیڑا اپنے باپ نال زیادہ، اپنے بھائی نال زیادہ، بیٹے نال زیادہ، بیویاں نال زیادہ، کنبے قبیلے نال زیادہ، اپنے مال نال زیادہ، اپنے گھر تے بنگلے نال زیادہ، سارے نال زیادہ اگر کوئی پیار محبت جہاد نال کرے گا، اللہ رسول نال کرے گا، تو یا اللہ پھر انہوں کی انعام عطا فرمائے گا، یا اللہ پھر انہوں کی انعام عطا فرمائے گا۔ تو خالق کائنات نے قرآن پاک نے اندر اعلان فرمایا، رب العالمین نے فرمایا، ان اللہ یحب الذین یقاتلون فی سبیلہ صفا کأنہم بنیان مرصوص۔ اے میں کیڑی قرآن پاک دی آیت پڑھی ہے؟ آیت ماشاءاللہ ان کافی مشہور ہر بندے دے ذہن وچ آ گئی ہے۔ قرآن پاک دی میں او آیت پڑھی ہے جس آیت دے آخری لفظاں نو ساڈی پاک فوج نے آپریشن دا نام رکھیا، بنیان مرصوص، 28واں پارہ سورہ صف آیت نمبر 4 ہے۔ آیت نمبر بولو، آیت نمبر۔ اچھا، آ جڑا آپریشن دا نام رکھیا گیا نا، اے دے وچ بڑا لطف ہے، آپریشن دے نام وچ بڑا لطف ہے۔ اے اللہ پاک نے کیسی کرم نوازی اس خاص دن وچ رکھ دیتی۔ اللہ تعالیٰ دی قدرت دے کچھ خاص اشارے سن اس دن دے وچ۔ اللہ پاک دی قدرت دے پاکستان آرمی نے فتح کیوں حاصل کی تھی، اے جنگ کیوں جتی، اس دن دے اندر خاص اشارے سن۔ او اشارے کی سن؟ آیت دا نمبر کنا سی؟ سارے بولو، سارے بولو، آیت دا نمبر کنوا سی؟ آیت دا نمبر 4۔ تے پاکستان دی جڑی جنگ بھارت نال ہوئی، اے بھی چوتھی جنگ، اے دا نمبر بھی 4۔ گویا 4 نمبر آیت تے نبی پاک علیہ السلام دے 4 یاراں دی نسبت ہو گئی۔ نبی پاک علیہ السلام دے 4 یاراں دی نسبت ہو گئی۔ تاریخ کنی سی؟ بولو، تاریخ 10۔ تے جے بنیان مرصوص دے حروف ویکھے جان، با، نون، یا، الف، نون، کنے بن گئے؟ 5۔ اسی طرح بنیان دے حرف بھی 5، مرصوص دے حرف بھی 5، بنیان مرصوص، اینا دوان لفظاں دے حروف بن گئے 10۔ تے تاریخ بھی بولو، تاریخ بھی 10 تے اینا دے حروف بھی 10۔ تے اے عشرہ مبشرہ 10 او صحابی جنہاں نو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جنت دی خوشخبری تے بشارت سامنے بٹھا کے دیتی۔ فرمایا ابو بکر فی الجنہ، عمر فی الجنہ، عثمان فی الجنہ، علی فی الجنہ، طلحہ فی الجنہ، زبیر فی الجنہ، عبد الرحمن بن عوف فی الجنہ، ابو عبیدہ فی الجنہ، اور سعد بن ابی وقاص فی الجنہ، سعید فی الجنہ۔ نبی پاک دے او 10 صحابہ جنہاں نو خوشخبری جنت دی مصطفیٰ نے عطا فرمائی۔ اے 10 حرفاں دی نسبت نبی پاک دے انہاں 10 صحابہ نال مل گئی۔ 10 حرف تے نبی پاک دے عشرہ مبشرہ جنتی صحابہ دی 10 تاریخ تے 10 صحابہ۔ ہن دسو مہینہ کنواں سی؟ 5واں مہینہ کنواں ہے؟ بولو، 5واں مہینہ
بنیان مرصوص جڑا آپریشن دا نام رکھیا انہاں دوواں لفظاں نوں ویکھیا جائے تے دے نقطے نے 5 کنے ایدے اتے نقطے نے 5 تے 5 نقطیاں دے وجہ تو 5 نقطے تے مہینہ بھی 5واں تے 5 نقطیاں دی نسبت جیڑی ہے او 5 تن پاک دے نال مل گئی کہ دے نال مل گئی 5 نقطیاں دی نسبت 5 تن پاک دے نال اور اگلی گل سنو سن کیڑا جا رہا 2025 سن جا رہے بنیان دے حرف بھی 5 مرصوص سے حرف بھی 5 نو 5 دے نال ضرب دیو تے 5 5 لہذا اس لفظ دے وچ تاریخ بھی آ گئی مہینہ بھی آ گیا سن بھی آ گیا تے بزرگاں دی نسبت بھی آ گئی میں کیا پاک فوج نے آپریشن دا نام ایسا رکھیا کہ رب کائنات نے اس دن دے اندر ایسی برکت عطا فرما دیتی اس دن دے اندر خالق کائنات نے رب کائنات نے نبی دے 4 یاراں دا صدقہ نبی پاک دے 10 عشرہ مبشرہ صحابہ دا صدقہ اور 5 تن پاک دا صدقہ رب کائنات نے پاک فوج نو فتح عطا فرما دیتی 5 تن پاک دا صدقہ ایتھے جدوں اینیاں نسبتاں جمع ہو جان تے اینا اعلیٰ دن بن جائے تے رب کائنات پھر فتح کیوں نہ عطا فرمائے گا رب کائنات پھر فتح کیوں نہ عطا فرمائے گا اس بات میں آکھی جائے نہ جب تلک پرامر ہو عالم خدا گواہ ہے جہاد ہوگا نہ جب تلک پرامر ہو عالم خدا گواہ ہے جہاد ہوگا زمین پہ جب تک رہیں گے ظالم خدا گواہ ہے جہاد ہوگا تو سی آخری لفظ میں نہ اونچی آواز نہ کہنے آخنا ہے جہاد ہوگا جہاد ہوگا زمین پہ جب تک رہیں گے ظالم خدا گواہ ہے زمین پہ جب تک رہیں گے ظالم خدا گواہ ہے جہاد ہوگا جہاد ہوگا جہاد ہوگا جہاد ہوگا جہاد پڑھ لو نہ ذرا جہاد ہوگا جہاد ہوگا جہاد ہوگا میرے پیارے کریمات علیہ السلام دے پیارے غلام آؤ میں جہاد دے بارے قرآن پاک دے وچوں کچھ آیتاں پڑھنا چاہنا خالق کائنات نے قرآن پاک دے اندر بار بار اعلان فرمایا رب العالمین نے خالق کائنات نے قرآن پاک دے اندر کی مقام تے مرتبہ بیان فرمایا لا یستوی القائدون من المؤمنین غیر اولی الضرر والمجاہدون فی سبیل اللہ باموالہم وانفسہم فضل اللہ المجاہدین باموالہم وانفسہم علی القائدین درجہ رب العالمین نے فرمایا جہاد کرنے والے اور اپنے گھر وچ بے عذر بیٹھن والے فرمایا کدی برابر ہو سکدے فرمایا جہاد کرنے والے اپنے گھر وچ بہن والے کدی برابر ہو سکدے اے برابر نہیں ہو سکدے فرمایا فضل اللہ المجاہدین باموالہم وانفسہم علی القائدین درجہ
فرمایا جڑے اپنے جاناں دے نال تے اپنے مالاں دے نال جہاد کرنے والے نے اللہ پاک نے انہاں نو درجہ عطا فرمایا ہے. رب العالمین نے انہاں نو خالق کائنات نے انہاں نو اونچا درجہ عطا فرمایا, اونچا مقام عطا فرمایا. قرآن پاک دی اے آیت جہاد کرنے والے مجاہد دی شان عزت و عظمت نو بیان فرما رہی ہے. اگے رب کائنات نے سورہ نساء دے اندر رب العالمین اے سورہ نساء دے وچ میں پڑھیا نا, اگے خالق کائنات سورہ توبہ دے وچ آیت نمبر 19 سے اندر اللہ کی فرما رہا ہے. خالق کائنات نے فرما اجال تم سقایت الحاج و امارت المسجد الحرام کمن آمن باللہ والیوم الآخر وجاہد فی سبیل اللہ لا یستوون عند اللہ. رب العالمین گھر جا کے پڑھ کے دیکھ لیں 10واں پارہ سورہ توبہ آیت نمبر 19. رب کائنات نے فرمایا جیڑے حاجیاں نو پانی پلاندے نے, حاجیاں نو فرمایا جیڑے حاجیاں نو پانی پلاندے نے اور کعبے دی خدمت کردے نے, حاجیاں نو پانی پلاندے نے تے کعبے دی خدمت کردے نے. اور رب کائنات نے فرمایا کیا انہاں نے برابر سمجھ لیے کہ جیڑے اللہ پاک تے ایمان رکھ دینے اور قیامت دے دن تے ایمان رکھ دینے اور جیڑے رب دی راہ وچ جہاد کر دینے, رب کائنات نے فرمایا ایک کدی برابر ہو سکدے, ایک کدی برابر ہو سکدے. حاجیاں نو پانی پلانا بہت بڑا اجر ہے, کعبے دی خدمت کرنا بہت بڑا اجر ہے, بہت بڑا مرتبہ ہے خانہ کعبہ دی خدمت کرنا. لیکن میں حدیث پڑھ کے نہیں بلکہ رب دا قرآن پڑھ کے دسنا وا پیا کہ رب کائنات قرآن پاک کے اعلان فرمایا لوگوں حاجیاں نو پانی پلان تو زیادہ خانہ کعبہ دی خدمت کرنے تو زیادہ اس بندے دا زیادہ مقام تے مرتبہ ہے جیڑا اللہ دی راہ وچ جہاد کردا ہے, جیڑا اللہ تعالی دی راہ وچ بولو بولو جیڑا اللہ دی راہ وچ جہاد کردا ہے. رب العالمین دی راہ وچ جہاد کرنا اتنا بڑا اجر ہے, اتنا بڑا ثواب ہے. فرمایا کعبے دی خدمت کرن نالوں بھی زیادہ, کعبے دی خدمت کرن نالوں بھی زیادہ. سبحان اللہ کو میں قرآن دا ایک اور مقام پڑھنا چاہتا ہوں. رب العالمین نے قرآن پاک 20واں پارہ اور 28واں پارہ اور سورت صف, ٹھیک ہے, خالق کائنات نے قرآن پاک نے اندر اعلان فرمایا, رب العالمین نے بڑے سونے انداز دے نال فرمایا یا ایھا الذین آمنوا هل ادلکم علی تجارۃ تنجیکم من عذاب علیم. سارے سبحان اللہ نہیں آکھی, اللہ بڑے سونے انداز نہ سمجھا رہے ہیں. فرمایا اے ایمان والے ہو جی مولا حکم ہوئے. فرمایا یا ایھا الذین آمنوا هل ادلکم علی تجارۃ تنجیکم من عذاب علیم. فرمایا تانوں میں ایسا کاروبار نہ دس دواں کہ وہ کاروبار کرو گے تے اللہ دے عذاب تو بچ جاؤ گے, اللہ دے عذاب تو. اے رب العالمین فرما رہا ہے, رب فرما رہے ایمان والے ہو تانوں میں وہ کاروبار نہ دساں. اج بندہ کاروبار کردا اپنے نفع واسطے, مینوں فائدہ ہوئے گا, مینوں نفع ہوئے گا, 4 پیسے کول آ جان گے, دن سوکھے لنگ جان گے, مہینہ سوکھا لنگ جائے گا, بچیاں دی زندگی اچھی ہو جائے گی, اس واسطے کاروبار کر دینا. لیکن رب العالمین کی فرما رہے ہیں, خالق کائنات فرما رہے ہیں ایمان والے ہو تانوں میں ایسا کاروبار نہ دساں
کہ تسی وہ کاروبار کرو گے تے رب دے عذاب تو جہنم تو بچ جاؤ گے. جی مولا کیڑا کاروبار ہے؟ فرمایا تؤمنون باللہ ورسولی. پہلا کام یہ کرنا ہے اللہ تے ایمان لے آنا ہے تے اللہ تے رسول تے ایمان لے آنا ہے. اللہ تے ایمان لے آنا ہے تے اللہ تے رسول تے ایمان لے آنا ہے. یا اللہ دوجا کام فرمایا اپنیاں جاناں دے نال تے اپنیاں مالاں دے نال رب دی راہ وچ جہاد کرنا ہے. رب دی راہ وچ جہاد کرنا ہے. ایک کاروبار اللہ نے دسیا ہے, قرآن پاک دے اندر دسیا ہے. رب فرما رہے لوگوں کاروبار یہ ہے کہ اللہ تے ایمان لے آنا ہے, اللہ دے رسول تے ایمان لے آنا ہے, اور اپنی جان بھی رب دی راہ وچ قربان کر دینی ہے, اپنا مال بھی رب دی راہ وچ قربان کر دینا ہے. تے فرمایا رب دے عذاب تو بچ جاؤ گے, رب دے عذاب تو بچ جاؤ گے. ذالکم خیر لکم ان کنتم تعلمون. فرمایا یہ تواڈے واسطے بہتر ہے اگر تسی جانو, اگر تسی جانو یہ تواڈے واسطے بہتر ہے. یا اللہ اسی رب دی راہ وچ تیری راہ وچ اگر اپنی جان بھی قربان کر دئیے, اپنا مال بھی قربان کر دئیے, جہاد کریے, جنگ کریے, پھر سانو انعام کی عطا فرمائے گا. ایک طرف فرمایا تو انو جہنم دے عذاب تو بچا لاں گا, اور دوسرا فرمایا یغفر لکم ذنوبکم. فرمایا تواڈے سارے گناہ معاف کر دیاں گا, تواڈے سارے گناہ معاف کر دیاں گا. تے مینوں ایمان نہ دسو اے رب العالمین دا خاص کرم ہے کہ نہیں جیڑے رب دی راہ وچ لڑدے نے اللہ کتنا انہاں نوں انعام عطا فرما رہا ہے. رب العالمین انہاں نوں کتنا اجر عطا فرما رہا ہے. میرے پیارے کریمات علیہ السلام دے پیارے غلاموں آدم چیشتی کو لیا تے کہنے لگا اس نے بھی بڑی محبت دے نال اپنے وطن دے نال محبت آئیدار کیتا. آدم چیشتی کہندا ہے آقا یہ وطن تیری امانت اور ہے میری نظر کی راحت. آقا یہ وطن تیری امانت ہے میری نظر کی راحت. میں وہ آنکھ پھوڑ دوں گا جو اٹھے گی غاشبانہ. یا نبی سلام. اے تے سوکھا ہے نا آسانے پڑھ سکتے ہو یا نبی سلام. بعد تو تسی نہیں پڑھ کے جاندے, چلو ہونے پڑھ لو. آکھو یا نبی سلام, یا نبی سلام علیکہ. کبھی سر نگو نہ ہوگا, کبھی سر نگو نہ ہوگا. یہ میرا پرچم حلالی کیونکہ ہے یہی رضا قدرتی اور ہے یہی میرا ترانہ. یا نبی سلام, یا نبی سلام علیکہ. یا رسول سلام علیکہ, یا رسول سلام. رب کائنات نے قرآن پاک دے اندر بے شمار مقامات تھے. رب کائنات نے جنگ کرن دا حکم فرمایا ہے, جہاد کرن دا حکم فرمایا, اور اللہ پاک نے مجاہد دی شان بھی دسی اور فرمایا جیڑا اللہ تبارک و تعالی دی راہ وچ لڑدا ہے, جیڑا شہید ہو جاندا ہے, او دا کی مقام تے مرتبہ ہے. میں آج قرآن پاک دیاں صرف آیتاں پڑھ کے ہی تواڈے سامنے اے دسیا ہے. اللہ پاک اپنی پاک بارگاہ قبول و منظور فرمائے. اگلے جمعے انشاءاللہ
کہ اللہ تبارک و تعالی دی راہ وچ جہاد کرنا اے میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں حدیثاں تو انشاءاللہ ثابت کراں گا. ہن قرآن پڑھیا نا, اگلا جمعہ انشاءاللہ حدیثاں تے ہوے گا. وما علیہ الا البلاغ المبین.